اور ایہہ کہہ رہے کہ اسیں اپنے بچیاں دا پیٹ پال لئیے یا دوسرا، جنی ساڈی تنخواہ اوہ توں دگنا بل آ جاندا۔ کتھے چھت ای اے، کتھے اتلا۔ اماں جی نے نا منجیاں جیہڑی مٹی لگی سی ساری نا دھو دتیاں نیں صاف، سک وی گئیاں، نچڑ گئیاں وا تے ہن ایہناں نوں اندر کھڑی کر داں گے۔ نال ہی نا میں کچی لسی جیہڑی نا نمک پا کے تیار کرن لگی آں۔ پکھا لا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ کی پیا پتہ نہیں۔ اک بل 14,819 روپے بل۔ اخیر نہیں کردی بلاں نے۔ یونٹ نا 161 یونٹ سڑے تے اور سمجھو کہ 15,000 روپے جیہڑا نا بل آ گیا۔ تے چلاندے کی اسیں؟ صرف اک پنکھا تے موٹر جیہڑی اوہ ساڈی زیادہ چلدی نہیں، کیونکہ گرمی ہوندی، باہر نکلی دا، استعمال نہیں کری دا اینا۔ اور جیہڑا ساڈا کولر ہے نا، 12 وولٹ دا وا، تے اوہ اسیں صرف چلائی دا وا دوپہر دے ٹائم، کیونکہ کمرے چ اسیں بہندے نہیں ہیگے تے برانڈے چ ہی سوئی دا وا، تے اوتھے ہی اسیں پنکھا چلا لئی دا۔ اس توں علاوہ ساڈے پنکھے سارے جیہڑے نا بند ہوندے آ، بلب وغیرہ وی سارے بند ہوندے سارا دن وی۔ رات نوں صرف جنی دیر اسیں جاگ رہے آں نا، گھنٹہ دو جاگیے، تن جاگیے، اودوں اونی دیر چلنا، صرف اوہ وی اک بلب چلنا، باقی سارے بند ہوندے۔ فیر وی اینا زیادہ بل آیا۔ کھان لگے سیگے تے بل آیا، بل والیاں نے تاں روٹی ساڈی بند کر دتی۔ ہن بندہ بل تارے تے میں گھر دے ایتھے ہی آئے۔ ہر پاسے اماں جی ایداں ہی بل آندے مہنگے مہنگے۔ لوک بہت رو رہے، کہہ رہے کہ اسیں اپنے بچیاں دا پیٹ پال لئیے یا دوسرا، جنی ساڈی تنخواہ اوہ توں دگنا بل آ جاندا۔ لو جی، اگے جیہڑی صبح the tension جیہڑی بل دی اوہ نہیں ختم ہوئی ہیگی تے نال دوسری ٹینشن ہن بن گئی، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تے ساڈے گھر اینی سیونک آ نا، اینی سیونک آ کہ سانوں ہن جیہڑا نا ڈر لگن لگ گیا، کیونکہ ایہہ جیہڑا بانس نا سارا سیونک نے کھا لیا تے ٹٹا بھجا پیا۔ ایہنوں صاف کیتا تے سارا ایہہ نا ٹٹ گیا، خراب ہو گیا۔ سیونک جیہڑی ہے نا ایہناں بالیاں نوں ساریاں نوں لگ گئی، یعنی کہ اک ایہہ بانس آ، دو، تن، ایہہ بانس چھڈ کے فیر آہ تن جیہڑے دو بانس آ نا، ایہناں نوں وی لگ گیا۔ تے ہن ایہہ بالکل جیہڑے آ نا سیونک لگی پئی آ۔ آہ جتھے میرے ہتھ دی نشانی ہے نا، ایتھوں نا چھت جیہڑی آ، میں بانس دی صاف کیتا نا، تے چھت جیہڑی نا ہن نیویں ہو گئی ہے، جیہدی وجہ توں ہن ڈر لگن لگ گیا۔ اور ایہدی دوسری سائیڈ تہانوں اوہ وی دکھانے آں کہ آہ جیہڑا بانس تہانوں نظر آ رہیا نا، سارا ایہہ سیونک لگی ہوئی ہے مٹی جیہی۔ ایہہ سیونک پہلے 4-5 دن ہوئے آ صاف کیتا، ہن دوبارہ فیر اینی زیادہ لگ گئی ہے۔ تے ہن ایہی ڈر ہے کہ جے اگر ایہنوں صاف کیتا نا، تے ایہہ بالا جیہڑا نا سارا جنا لگا نا، ایہہ پورا بالا جیہڑا ایدھرلا حصہ، ایہہ ٹٹ جانا تے چھت جیہڑی نا نیویں ہو جانی ہے۔ تے ایہہ تاں تہانوں پتہ ہی ہے کہ گھر دی صفائی تے میں اینی اچھے طریقے نال کر کے رکھدی ہاں۔ چلو گھر دی صفائی تے میں کر ہی لیندی، ٹھیک ہو گیا۔ ہن چھت تے بندہ کی کرے؟ تے سیونک جیہڑی آ بار بار بندہ صاف کردا وا تے فیر اوہ کی کہندے آ، مٹی دا تیل کسے نے کہیا سپرے کرو، اوہ وی کیتی آ، پر کوئی فائدہ نہیں ہویا۔ رہ گئی گل تسیں دیکھ رہے نے کہ بیگ جیہڑے نا میں ایداں کیوں رکھے، کیوں سٹے، تے ایہہ تہانوں ایہہ دساں کہ ایہہ بیگ جیہڑے نا ہن کنے میں صاف ستھرے رکھدی آں، فیر وی نا ایہناں بیگاں دے اپر نا دوسرا اوہ لگی سیونک، تے فیر جے کمبل اے ایہناں دے اتے وی اینی زیادہ سیونک لگی ہوئی اے تے ہن ایہناں نوں دھونا پینا۔ کمبلاں دے وچ وی دیکھو نا کنی سیونک سیگی تے مٹی ساری اڈدی پئی اے۔ تے کیہدا دل نئیں کردا ہیگا کہ اپنی چیزاں نوں سنبھال کے رکھے؟ تے دل دکھدا کہ کنا میں اج پریشان ہو گئی آں کہ اک بل، اک کمرہ، اک ایہہ سامان سارا خراب ہویا پیا۔ چلو ایہناں نوں تاں بندہ دھو لیندا، ایہناں نوں تاں کچھ وی نئیں بندہ کر سکدا۔ ہن تہانوں میں دکھانی آں کہ یونٹ کنے سڑے آ اور بل سانوں کنا آیا وا۔ یونٹ دیکھو، 161 یونٹ سڑے آ تے بل جیہڑا آیا وا 14,819 روپے آئے آ۔ ہن تسی میرے بھین بھائی دسو کہ بندہ گھر نوں دیکھے، گھر دا چلو اوکھے سوکھے گزارا ہو جاندا، شکر الحمدللہ فیر وی۔ تے جیہڑا گورنمنٹ نے ظلم کیتا، اوہدا بندہ کی کرے؟ ایہہ تاں ہن اینا زیادہ بل اے، اوہنوں بندہ تارن چ وی نئیں رہندا۔ ہن دل وی نئیں کردا بئی بندہ لاہوے۔ تے اگر بل لاہندے آں تاں فیر اپنے کمرے نوں دیکھدے آں، تے کمرہ ساڈا جیہڑا نا باہرلی سائیڈ تے دیکھو پوری تریڑ آئی ہوئی آ۔ ایہہ تریڑ ساری نا کمرے نوں وی آ گئی، انگیٹھی نوں وی تریڑ آئی ہوئی آ۔ بس سب بھین بھائیاں نے ایہی دعا کرنی اے کہ اللہ پاک نا سب بھین بھائیاں دے نال اللہ پاک اپنی خاص توں خاص رحمت کرے، اللہ پاک سب واسطے نا بہتر کرے۔ اک دن دے وچ تسی دیکھو کہ سانوں جیہڑیاں نیں کنیاں پریشانیاں بن گئیاں، یعنی کہ سارا سامان وی خراب ہو گیا، کمرہ چھت وی خراب ہو گئی، ادھر بل the tension ہو گئی اے۔ بیگ جیہڑے نا ہن کسے کم دے نئیں ہیگے، کیونکہ ایہہ سارے نا خراب ہوئے پئے آ، پھٹ گئے، سوراخ ہوئے پئے آ۔ سیونک دے کم دیکھ لو کہ بیگ وغیرہ وی جیہڑے نا سارے خراب ہوئے پئے، پھٹے پئے آ۔ ہن اک کباڑہ لائے گا نا تے کباڑہ والے نوں ویچ داں۔ جی سوہنجنے دا نا ڈاہنی لگائی ہوئی اے تے بس دعا کرنی اے کہ نا ہو جاوے۔ تے اج ایہنوں نا تیسرا دن اے، جداں جداں اسیں ہوندے جان گے نا زیادہ دن، اوداں تہانوں دسدے وی جاواں گے انشاءاللہ۔ امید تے ہیگی اے کہ نا وی پھٹ جائے گا۔ اور جیہڑی اے نا چوکی جیہڑی اسیں کر دتی اے ایہنوں نال کیاری نوں، ہلکی ہلکی گلی گلی مٹی اے۔ ہن جی لالٹین جیہڑی نا صاف کر دینے آں۔ جداں کہ تہانوں پتہ کہ ہن پاکستان چ بجلی تے جاندی نئیں ہیگی، یعنی کہ ایہدی گل الٹی اے کہ بجلی تے بہت ہن جان لگ گئی اے۔ تے ہن جیہڑا نا لالٹین میں کہ صاف کر لینی آں تے ایہنوں شیشے نوں دھو دینی آں تاکہ صاف ہو جائے گا نا، فیر رات نوں جلان دے کم آندی۔ اماں جی جاندے ہوندے نا واش روم تے ہنیرا ہوندا، فیر اس لئی لالٹین بال کے لے جاندے نیں۔ ماشاءاللہ جی، ہن دسو کہ کنی سوہنی لگدی اے لالٹین، صاف ستھری ہو گئی، شیشہ صاف ہو گیا۔ ہن جدوں ایہنوں بالاں گے نا تے ایہدی روشنی صاف نظر آئے گی۔ اور سارے میرے بھین بھائیاں کول نا اک ریکویسٹ آ کہ ساڈے بہت ہی پیاری آپی نیں، اوہناں دے میاں نا باہرلے ملک رہندے آ تے نا اوتھے نا بیمار کافی زیادہ وا، تے سب نے دعا کرنی کہ اللہ پاک اوہناں نوں صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، اللہ پاک اپنے حفظ و امان چ رکھے اور بھائی دا سایہ بھائی دی فیملی تے ہمیشہ اللہ پاک سلامت رکھے۔ اور بھائی دے بیٹا جیہڑا نا بہت ہی پیارا جیہا چھوٹا جیہا بیٹا وا، اوہناں دا پہلا بیٹا وا تے ماشاءاللہ، تے اللہ پاک زندگی کرے اور بھائی دا سایہ بچیاں تے اللہ پاک اور آپی تے ہمیشہ سلامت رکھے۔ اور بچے دا نام ہیگا جی زوہان، ماشاءاللہ بہت ہی پیارا وا بیٹا۔ اور بچہ ہیگا تقریباً 2.5، 3 کو سال دا وا تے ہجے اپنے پاپا نوں بار بار ایہہ کہندا کہ پاپا جی آ جاؤ، پاپا جی آ جاؤ مینوں ملن واسطے۔ ہن اس بچے نوں، معصوم جیہے نوں تاں نہیں پتہ ہیگا کہ میرے پاپا دی طبیعت کنی زیادہ خراب آ۔ تے بس دعا کرو کہ بھائی جلدی نال ٹھیک ہو جان، صحت یاب ہو جان اور اپنے بیٹے نوں ملن واسطے پاکستان آن، کیونکہ 10 سال ہو گئے آ بھائی باہر ہی آ، بیمار آ، تاں کر کے وی نہیں اودھروں آن دیندے۔ تے دعا کرو کہ بھائی اگر ٹھیک ہو جان، انشاءاللہ جلدی نال صحت یاب ہو جان تے اپنے بیٹے نوں ملن، اپنی فیملی نوں ملن آن، انشاءاللہ۔